السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ قال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ تکریم ہے لازم سیدان دی عزت جملے دے اندر عزت دے بارے دسیا گیا ہے، محبت نال سماعت فرمانا۔ تکریم ہے لازم سیدان دی پر سید ہوندا کونے آویکھ حدیث پیغمبر دی تیرے دوپ جان سارے دونے تے آقا چک کے تلیاں تے آقا چک کے تلیاں تے
حسن نو تے لگے فرمانے اے بچرا میرا سید ہے دسو اس تو سونا کون حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو عزیز بھائیو قابل احترام بزرگو عزت لائق پردے میں بیٹھنے والی ماؤں اور بہنوں اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اللہ پاک جس بندے نو جمعہ ٹائم سر پڑھن دی توفیق دے وے او بندہ بڑا ہی خوش نصیب ہے اور میں اکثر یہ کہنا جڑا بندہ اذان دا حیا کر دے نا اذان ہو جائے اللہ دی آواز دا حیا کر دے تے جڑا اس دور اندر 5 ٹائم مسجد اندر اذان سن کے وڑ جاندا ہے او دے ولی ہون اندر شک نہیں ہو سکدا او دی وجہ یہ ہے کہ اے فتنیاں والا ازمیشاں والا تیزی والا ہٹھ درمی والا دور ہے اس دور اندر جڑا بندہ 5 ٹائم دا 6 ٹائم دا 7 ٹائم دا نمازی ہوئے وہ بڑا بندہ عزت والا ہے اللہ اس دور اندر توفیق دے وے بڑی وڈی اس بندے دی شان ہے اللہ سانو پکا سچا نمازی بنائے ایک چھڑ کے دوجی پڑھن والا دوجی پڑھ کے تیسری چھڑن والا نہ بنائے صف اول دا اللہ سانو سارے انو نمازی بنائے حضرات اللہ پاک نے قرآن پاک دا دوسرا پارا ایک آیت اس احباب دے سامنے تلاوت کیتی ہے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ فرمایا البتہ تحقیق میں اپنے بندے نو ضرور ازماواں گا اللہ تسی اپنے بندے نو کیویں ازماؤ گے فرمایا من الخوف والجوع فرمایا او دے اندر ڈر پیدا کر کے ازماواں گا والجوع انہوں بھوکھیاں رکھ کے ازماواں گا ونقص من الاموال انہوں مال اندر کاٹا پا کے ازماواں گا والانفسی او دی جان او دے پیاریاں نو جدا کر کے ازماواں گا والثمرات پھلاں دا رزق دے کے واپس لے جا کے ازماواں گا اللہ کامیاب کون ہے فرمایا وَبَشِّرِ صابرین خوشخبریاں اونا لوگاں واسطے جڑے ایدے اندر کامران ہو گئے کامیاب ہو گئے حضرات رزق دے کے واپس لے جا کے غریبی اندر پا کے کئی بندے میں نواند نے حضرت جی ہر قسم دی گڈی چلائیے ہر قسم دا رزق کھادا ہے ازمائش آ گئی اللہ دا اے فیصلہ ہے فرمایا میں ازمائش کر کے اپنے بندے نو ازمانا اور ویکھ لو آدم علیہ السلام تو لے کے جتنے نبی دنیا تک آئے نے کوئی ایسا نبی نہیں جنہوں اللہ پاک نے ازمائشاں دے اندر مبتلا نہیں کیتا تکلیف دے کے اللہ ازمان دے نے میرا بندہ اوکھے ویلے کنوں پکار دے تے سوکھے ویلے کنوں پکار دے فرمایا کامیاب او لوگ نے جڑے میں جس حال اندر رکھا راضی رہ کے اللہ پاک دا شکریہ ادا کرنے والے اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ میں انہاں دے کسے پیارے نو لے جاواں تے او وفات تے صبر کردہ شہادت تے صبر کردہ اللہ پاک وجزاہم بما صبروا جنتم و حریرہ اللہ پاک انہوں جنت دا داخلہ عطا فرما دیں دے حضرات پچھلے جمعہ دے اندر میں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا ذکر کر چکیا میرے بھائی ساتھیاں دی فرمائش بھی ہے
پچھلے جمعہ دے اندر تربیت دی خرابی دی وجہ تو صحیح طرح بیان نہ ہو سکیا، چند باتاں حضرت حسین دی شہادت دے اندر میں تسا احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے دنیا تے بھی عزت دیتی ہے، کل قیامت نو اللہ عزت دے تاج پہنا دے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نا حضرت حسین نو اٹھا کے اے فرمایا کر دے کہ حسین جنتی نوجوان نام دا سردار ہے۔ اور نبی پاک علیہ السلام نے ایک اور بات کی تھی حضرت حسین دے بارے، سنیا جے بڑی محبت نال۔ میں شہادت حسین اور قاتلین حسین دا انجام چند منٹاں دے اندر، جمعے دا ٹائم تھوڑا ہوندا ہے، بڑی محبت نال سماعت فرمانا۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام دے چند فرمان میں شروع دے اندر تواڈے گوش گزار کرنا چاہنا، سنیا جی محبت نال۔ عزیزان من آمریا مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تانوں بار بار دسنا پیندا وے، نبی پاک دا نام آ جاوے محبت نال تواڈی زبان تو نبی دی ذات درود دیاں چھلا اونیاں چاہیدیاں نے تاکہ جمعے دا مقصد پورا ہو جاوے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا، آکھیا میں اپنے بندیاں تے ازمائشاں پا کے اپنے بندے دی ازمائش کرنا وا، جیڑا امتحاناں دے اندر کامیاب ہوئے گا میں انہوں بڑیاں عزتاں عطا فرما دیوانگا۔ اوے دنیا اندر تنگی دیوے تے خاص پیاریاں یاراں، اوے دنیا اندر تنگی دیوے تے خاص پیاریاں یاراں، اوے کافر فاسق فاجر لوگو تے لٹ دینے موج بہاراں۔ میرے ابیرا ایمان والیاں تے ازمائشاں ہوندیاں نے، اور جمیں ازمائش کربلا دے میدان اندر امام حسین تے آئیے رضی اللہ تعالی عنہ۔ اے پہلے حدیث سنیا جے، آقا فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا اللہ پاک تنہ بندیاں دی دعا رد نہیں کردہ، اور تین بندے دنیا تے ایسے نے جنہ دی دعا یا بد دعا اللہ قبول کر لیندے نے۔ فرمایا ایک بندہ مسافر اور سفر اندر دعا کرے یا بد دعا کرے اللہ فوری قبول کر لیندے نے۔ اور دوسرا بندہ پتہ کون ہے، انہوں باپ کیا جاندہ وے اپنی اولاد دے حق دے اندر جڑی بھی دعا کرے اللہ قبول کر لیندے نے۔ اور تیسرا بندہ فرمایا دعوات المظلوم اللہ مظلوم دی دعا رد نہیں جی کر دے، مظلوم دی بد دعا دے کولوں بچنا۔ سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے ظالم دا ساتھ بھی دینے مظلوم دا ساتھ بھی دینے۔ صحابہ کہیں دینے اللہ دے نبی دی ظالم دا ساتھ، فرمایا ظالم نو ظلم تو روکنا میں تے مظلوم دا ساتھ دینا میں۔ اور دنیا دے اندر او بڑا بڑا بےایمان بندہ جڑا ظالم ہوندا وے اور جڑا ظلم کردا وے۔ 10 محرم دا دن مسلمانوں کربلا دا میدان سجیا وے، اس میدان دے اندر جگر گوشائے بطول کھڑا وے۔ میرے ابیرا اس میدان دے اندر نوز نور نظر
میرے نبی دا حسین کھڑا وے اس میدان دے اندر سیدہ فاطمہ دی گود اندر کھیلن والا حسین کھڑا ہے اور توجہ کرنا حضرت حسین 10 محرم دا دن میرے ابیرا کربلا دے میدان اندر اینا ظالمہ نے جدوں بے وفائیاں کیتیاں نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا بیٹا حضرت ابو بکر بن حسن میدان دے اندر آئے نے انہوں شہید کر حضرت جس دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے ابیرا ایک ایک کر کے اینا ظالمہ نے حملہ شروع کر دیتا ہوئے حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرمان دینے اے ظالموں میں او حسین اور جدیں بارے میرے نبی نے آکھیا ہوئے فرمایا حسین جنتی نوجوان نام دا سردار حسین الحسن والحسین سید شباب اہل الجنہ فرمایا میں او حسین جدے بارے سرکار مدینہ نے آکھیا الحسین منی وانا من الحسین حسین میرے بچوں میں حسین بچوں میں او حسین جدے نال ماں فاطمہ پیار کر دیا رہیاں نے اے گود ماں دیئے درسگاہ پہلی اور جتوں زندگی دا نسب العین بن دائے اے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی تے پتر بھی امام حسین بن دائے رضی اللہ تعالی عنہ حضرت حسین دے جدوں بچیانو شہید کیتا گیا جو تلوار ہاتھ دے اندر پھڑی حسین میدان دے اندر اتر گئے نے ایک ایک کر کے انہاں کوفیانو جہنم رسید کر رہے نے ایک آواز دین والے نے آکھیا کلیاں نہ جایا جے کلیاں نہ جایا جے اے شیر باپ دا شیر بیٹا وے اے تے جنتی شہدادہ وے اے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا بیٹا وے اے کلے کلے جاؤ گے مارے جاؤ گے اے جتھے آمدے جتھے حملہ کر دے ونا اے ساریاں نے حملہ کیتا اے تے تیوار تلوار آمدے حسین دے بطن تے میرے ابیراؤ اینا ظالمہ تیر آمدے وار کیتے نے حضرت حسین زمین تے گرے نے ایک آگے بدے آوے انہیں سیدنا حسین دا سر تن تو جدا کر دیتا وے انا للہ و انا الیہ راجعون میرے ابیرا حضرت حسین دا اینا سار ایک نیزے تے رکھے آوے تے چل دیاں اینا جڑے خیمے لگے نے اور جتے حسین دے گھر والے اینا خیمیانو اگ لا دیتی ہے میرے ابیرا ابن زیاد نے حضرت حسین دا سار لے آوے تے یزید دے دربار اندر پہنچ جام دینے اور جڑا یزید نا حضرت امیر معاویہ دا بیٹا حضرت امیر معاویہ نبی دا صحابی حضرت امیر معاویہ میرے نبی علیہ السلام نال محبت کرنا والا میرے نبی نال پیار کرنا والا اور جدو یزید دے دربار اندر حضرت حسین دا سر گیا وے تے یزید کہندا اوے میں تانوں کدوں
आखिया सी हुसैन नू शहीद कर देवो, मैं ते आखिया सी हुसैन नू गिरफ्तार करके मेरे सामने पेश किया जावे। आ मेरे अबीरा यजीद बैठा कुर्सी दे ते पता की आंदा आंदा सोना लियाओ, सोना लियाओ ते दिरमो दिनार इन्हां नू तोहफे अंदर दिओ ना ते इन्हां नू मदीने वल रवाना कर दिता जावे। ऐ सैयदा ज़ैनब रज़ी अल्लाह ताला अन्हा हज़रत हुसैन दी बहन आ मेरे अबीरा अखियां बरस गईयां ने, आंदियां ने बहना दे कोल सब तो वड्डी दौलत वीर होया कर देने। ऐ बदबख्तो मेरे वीर नो शहीद कर दिता जे, आंदा हुन तोहफे दिते जावन। ऐ सैयदा ज़ैनब हज़रात निकले इन्हां सवारियां दित्तियां ने और जदों इब्ने ज़ियाद दे दरबार अंदर गए ने इस जालम ने छड़ी हाथ दे अंदर फड़ी है, इन्हें हज़रत हुसैन दे होंठां ते छड़ी मारी है ते छड़ी मार के पता की आंदा आंदा वेख हुसैन मैनू इज्जत मिल गई है तो जलील हो गया है। नऊज़ु बिल्लाह। ते सैयदा ज़ैनब रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने ओए ज़ालिमा बदबख्ता एक गल याद रखी, हुसैन अज भी इज्जत वाला वे, हुसैन कल भी इज्जत वाला वे। हुसैन अबू हज़रत मेरे आका मेरे बाबा दे कंधियां थे भी इज्जत वाला, हुसैन अपनी मां दी गोद अंदर भी इज्जत वाला, हुसैन हज़रत अली दी मेरे अबीरा छाती दे ऊपर भी इज्जत वाला, हुसैन अबू बकर दी जिंदगी अंदर अबू बकर दे दौर अंदर भी इज्जत वाला, हुसैन उमर दे दौर अंदर इज्जत वाला, हुसैन उस्मान दे दौर अंदर इज्जत वाला, हुसैन अली दे दौर अंदर इज्जत वाला, हुसैन अज भी इज्जत वाला वे और जन्नत अंदर भी हुसैन इज्जत वाला होएगा। और बदबख्ता तू जलील होएगा। मेरे अबीरा जदों यजीद ने इन्हां नू वापस मोड़ आवे ते पहली बदुआ सैयदा हज़रत ज़ैनब ने आसमाना वल चेहरा उठाया। मेरे अबीरा अज लोग अपनिया बहनां दे कोलों दुआवां करवांदे ने मेरा फला काम भी हो जावे, अल्लाह भैनां दे हाथ चुके खाली नहीं मोड़दा, मेरा फला काम भी हो जावे। ऐ सैयदा ज़ैनब इंज आसमाना वल हत्थां नू उठाया वे। मेरे अबीरा कहंदियां ने अल्लाह मेरा वीर इन्हां ने शहीद कीता वे, और मेरा वीर अपना तारफ भी करवांदा रहा। मैं नवासाए रसूल आओ, मैं जिगर गोशाए बतूल आओ, ऐ जुल्म ना करे आजे ना करे आजे। हज़रत हुसैन ने अपना तारफ करवाया। सुनिया जे मुहब्बत दियां जो गल्लां सुनिया जे हज़रत हुसैन बार बार कहंदे रहे मैं हैदर दा जाया हसन मेरा भाई, ऐ हमशीर ज़ैनब ते अम्मा बतूले, मैं हैदर दा जाया हसन मेरा भाई, ऐ हमशीर ज़ैनब ते अम्मा बतूले, मैं असगर दा बाबा मैं गाजी दा भाई, मैं असगर दा बाबा मैं गाजी दा भाई, मेरा ना हुसैन ते नाना रसूले, मैं हैदर दा जाया हसन मेरा भाई, ऐ हमशीर ज़ैनब ते अम्मा बतूले, ऐ बातिल दा पल्ला फड़न मैं नहीं आया, मेरे नाल बछड़े लड़न मैं नहीं आया, तुसा नाल लश्कर मेरे नाल असगर,
تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بلا کوئی اصول میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام اللہ دی تلاوت بھی چھوڑو تلاوت ہو کر دے تسی جس قرآن دی تلاوت ہو کر دے تسی جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزولے میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطول سیدہ زینب رضی اللہ تعالی عنہا حضرت حسین دی بہن کربلا دے میدان چو نکلن لگے نے یزید دے دربار دے اندروں نکل دیاں سیدہ زینب نے ہتھانوں اٹھایا اور جدو بہنہ ہاتھ چک دیاں نے اپنے پائیاں واسطے جدو اللہ دے سامنے التجا کر دیاں نے اللہ پہنام دے حق خالی موردہ نہیں موردہ سنیا جے اور میں جمعے دی وسادت نال اے پیغام دینا چاہنا اللہ جڑے قاتلان حسین دے جڑے دشمن سن جنہ شہید کیتا جڑے آج بھی اونا دے نال کھڑے نے اللہ اسی طرح ذلیل و رسوا کر دے وے اور بد دعا سنے ہم دے نبی پاک علیہ السلام نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو کیونکہ مظلوم دی بد دعا اندر آسمان نام تے رب اندر کسے چیز دا بایا نہیں جو ہندہ سیدہ زینب دے ہتھانوں اٹھایا توجہ کرنا اندرا عزیزان من آمیریا مسلمان میرا اس بات وال گور کرے آجے توجہ کرنا اندرا حضرت حسین رضی اللہ تعالی عنہ ہتھا بہن نے ہتھانوں اٹھایا تے سیدہ زینب فرمان دیا نے اللہ سونے اینا ظالمہ میریاں اکھیاں دے سامنے اور چھوٹے جے علی اصغر نو شہید کیتا وے اینا میریاں اکھاں دے سامنے میرے علی اکبر نو شہید کیتا وے اللہ اینا میریاں اکھیاں دے سامنے میرے ویر حسین نو شہید کیتا وے میرے ویرا اللہ میں ویکھیا اینا حضرت میرے ویر حسین نا سار جدا کر کے نا اینا دے جسم دے اوپر اپنے کوڑیاں نو دہرایا اللہ اینا ظالمانو دنیا تے بھی سزا دے میں آخرت دے اندر بھی دے میں سیدہ زینب حضرت حسین دی بہن نے دعا بد دعا کی تھی اینا ظالمہ واسطے میرے ابیرہ مدینے دے اندر مسلمانوں سنیاں دے درہ مدینے دیاں گلیاں دے اندر ایک نوجوان چلدا آیا وے آکے آوازاں دیکھے آمدہ وے اہل مدینہ والیو اہل مدینہ دے رہن والیو حضرت حسین نبی دے نواسے نو شہید کر دیتا گیا اور جدو آوازاں لگا رہے آوے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ حضرت آقا علیہ السلام دی بیوی سیدہ دے کرنا دے اندر آواز پائیے حضرت حافظ ابن حجر اسقلانی فرمان دینے جدو سیدہ دے کان دے اندر آواز پائیے حضرت حسین نو شہید کر دیتا گیا وے انج سیدہ نے حتی
ہاتھاں نو اٹھایا آکھیا اللہ سونیا اور جڑے شہید کرن اندر ملوث نے اور جڑے تلواراں لے کے حسین تے برسے نے اللہ انہاں نو ذلیل و رسوا کر دے اور حضرت حافظ صاحب فرماندے نے اے دعا کر کے حضرت ام سلمہ زمین تے گر جاندیاں نے اور بے ہوش ہو کے زمین تے گریاں نے اور نبی دے نواسے نو شہید کر دیتا گیا میرے ابیرہ حضرت سیدہ ام سلمہ نے جدو دعا کی تھی اللہ جنہ شہید کیتا وے اے ظالم پٹ دے رہن تے رون دے رہن میرے ابیرہ تیسری گل سنے دے درہ حضرت حسین دا اور ساڑی محبت انج دیئے اسی تے حضرت حسین دے اور جڑے منن والے نے اسی تے اونا نل بھی پیار کرنے اور لوگو حضرت حسین جڑا نفرت کر دے حسین کولو اور جڑا یزید دا حمیتی اور نماز پڑھے نہ پڑھے او دا کوئی فائدہ نہیں اور زکاة دیوے پامے نہ دیوے کوئی فائدہ نہیں اور جدے دل اندر آل رسول دا پیار کوئی نہیں اور جدے دل اندر نبی دے نواسیاں دی محبت کوئی نہیں اور نماز پڑھے یا نہ پڑھے او دیاں زکاتاں دا فائدہ کوئی نہیں دے اور نوجوانوں اور جدے دل اندر حسین دا پیار کوئی نہیں اور جدے دل اندر آل رسول دی محبت کوئی نہیں او دیاں نمازاں دا کوئی فائدہ نہیں او دے حج دا کوئی فائدہ نہیں او دے عمریاں دا کوئی فائدہ نہیں او دا مسجدان التاون کرن دا فائدہ کوئی نہیں آل رسول دا محبت او لوگو اسی تے کہنے او حجر اسود میرے ابیرہ توجہ اللہ محبت قبول فرمائے میرے بیران دی اللہ میرے پائی مدثر دا پیار قبول فرمائے سنیاں جی اے اسی تے کہنے آج لوگ ہم دینے اے جی حسین نو نہیں مان دے اے نوجوانوں اور جس پتھر نو میرے نبی نے چومیا میں او حجر اسود جڑا پتھر اسی تے جان لا دینے اسی تے پری مشکل دے نال اس پتھر دے قریب ہون دی کوشش کرنے کہ اس پتھر نو چومیے انو آمینہ دلال چوم دے رہنے اسی تے اس پتھر نال محبت کرنے اے حسین تے نبی دا نواسا وے حسین تے جنتی شہدادہ وے حسین تے آل رسول دا پھولے حسین تے میرے نبی دی محبت اسی پتھر نال پیار کریے نبی واسطے تے حسین نال محبت نہ کریے ایک اتھوں دی مسلمانی سنیا جدارا اے حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ تے بڑائی کالائے اے تیرے اندر کیڑی ایسی خوبی ہے تینو ہر کوئی چمن والائے اے حجر اسود موڑ جواب دیتا توجہ کرنا آمدہ کیے آمدہ میں رنگ دا تے بڑائی کالاما اور منو دنیا تا چوم دی منو چوم گیا کملی بالائے اسی تے محبت کرنے اس پتھر نال اور لوگو حضرت حسین جنا شہید کیتا وے اور سیدہ ام سلمہ بدعا کیتی اور سیدہ زینب بدعا کیتی اور پھر وقت ایسا آیا وے اور مختیار نام دا بندہ اور جنہیں نبوت دا جھوٹا دعویٰ کیتا سینا اے نکلیا وے کوفے وال آیا اور نہر فرات جڑیے اور جتے حسین دا پانی بند کیتا گیا میرے ابیرہ اے مختیار نکلیا وے ابن زیاد بھی میدان اندر آیا اسے فرات دے قریب آیا وے اور مختیار دی فوج دا ایک سپاہ سالار جدا نام ابراہیم میرے ابیرہ اے میدان اندر اترے آوے نا انہیں یزید نو ابن زیاد دا انہیں قتل کر دیتا وے اور جدو ابن زیاد قتل ہویا وے نا میرے ابیرہ اے جدو کافلہ واپس آیا وے نا اے مختیار کہندہ وے ایک نوجوان نے بڑی خوشبو دا استعمال کیتا سینا اے پتہ نہیں نوجوان جڑا قتل ہویا ہے پتہ نہیں اے کون ہے اے دوبارہ
دوبارہ قافلہ کربلا دے اندر آیا انہاں نے ویکھیا ایک بندے نے پہچان لیا آکھیا اے او بدبخت اور جنہیں حسین نو شہید کیتا اس جگہ تے اللہ پاک نے اس جگہ تے اس بدبخت نو تڑفا کے قتل کروا دیتا وے ابن زیاب دا سر دمشق دی مسجد دے اندر جنہیں کربلا دے اندر شہید ہوئے نے انام دا دمشق مسجد دے اندر انام دا سر رکھیا گیا حافظ ابن اسقلانی فرمان دینے لوگ کھڑے نے ایک ازدہا سپ آ رہا وے اور سارے پیچھے ہٹ گئے ابن زیاد دے ہونٹان تے آ کے ڈنگ مار دارے آوے اور ناگ کالا بھی حسین نال محبت کرنے والا حسین نال پیار کرنے والا اور فرمان دینے جدوں انہیں ہونٹان تے ڈنگ مارے آوے اے دے ناک والے رستے دے اندر گیا تے اے دے ظالم دے منہ اندروں باہر آیا اے بے ایمان عبرت دان عبرت ناک اللہ پاک نے نو سزا دیتی ہے اور دوسرا قاتلین حسین اندر جڑا شامل مسلمانوں اے کون بے ایمان شمارے اور جڑا حضرت حسین دے قتل دے اندر ملوث ہے اور 12,000 فوجیانوں لے کے میدان اندر آیا حضرت حسین کہندے نے یا منو اسلامی سرحد تے جام دیو یا واپس جام دیو یا یزید نال میری ملاقات کروا دیو اے شمر بے ایمان کہندا سی نہ جان دیا جے جان بھی نہیں دینا نہ اگے نہ پیچھے نہ یزید نال ملاقات کروانی ہے اے بے ایمان شمر جیڑا وے اور جڑا مختیار ہے نا اے دوبارہ کربلا دے میدان اندر اے شمر بے ایمان ابن زیاب دا بدلہ لین واسطے آیا وے ادھروں مختیار دا قافلہ آیا اینا بے ایمان شمر نو پکڑے آوے اینا انہیں تیر مارے نے انہیاں تلواراں چلیاں نے آمیر ابیرہ اے ظالم زمین تے گرے آوے اور زخمی حالت دے اندر حضرت حسین دا پانی آل رسول دا اور پانی بند کرنا والا اسے مارے اور جدو زخمی ہو کے زمین تے گرے آوے اندہ پانی دیو تھوڑا جیا پانی دیو پیاس لگیے اے پیاس نے ستایا وے اے کون والا آیا اندہ بدبخت آؤ تینوں او یاد نہیں آیا جدو حسین دا بیٹا پانی منگ دارے آوے اور جدو نبی دا نواسا پانی واسطے سوال کر دارے آو اے ظالم پانی پانی کر داؤ زمین تے گریا تے جہنم رسید ہو گیا وے اور تیسرا قاتل نکلے آوے اور لوگوں ایک کون ہے اور جڑا حضرت علی اصغر توجہ کرنا اس قاتل دا نام سنے آمدے اے تیسرا قاتل خولی اے دا نام ہے حضرت حسین اور خیمے چو آواز آئیے آکھے ویر حسین اندر آجا علی اصغر رو رے آئے اے سیدہ زینب کہندیاں نے حسین ساڈا بچاوے اے پتہ ہی نا اور جڑا کر دے اندر سب تو چھوٹا بچہ ہوندا وے اے پینامی پیار کر دیاں نے ویر بھی پیار کر دینے اے سارے آندیاں محبتاں بڑیاں ہوندیاں نے بھائی عمیر محمدی صاحب نو میں کہہ رہا سا اللہ پاک نے نانو بیٹا دیتا ہے حسن معاویہ میں ایک دن نام دے گھر گیا کدی او پھڑ دے کدی او پھڑ دیے میرے ابیرہ محبت دیاں گلاں اور جڑا سب تو چھوٹا ہوندا وے او دا پیار بھی او دے نال الگ ہوندا وے آکھے ویر حسین اندر آؤ نا اے بچہ علی اصغر پیاس اندر رو رہے آوے اور سانو ڈر لگ داوے اور ساڈا بچاؤ پیاس دی وجہ تو شہید نہ ہو جاوے حضرت حسین نے اٹھایا آکھیا اوے اہل کوفہ دیو لوگو ساڈا پانی باندے اوے بچے تے ترس کھاؤ اس میرے بچے نو تھوڑا جیا پانی دے دے وہ میرے ابیرہ توجہ کرنا اور جدو پانی منگیا
آوے ایک بے ایمان اے جڑا خولی نام دا بندہ انہیں تیر چلایا وے حضرت علی اصغر دے حلق دے اندر تیر لگے آوے حضرت علی اصغر دا تیر جو حسین نے کڑے آوے اور جدو تیر کڑے آوے جو بیٹے نو لٹایا حسین مٹیاں پا کے رو رہے آئے اور جوان بیٹے کی میت پر جو نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور لوگو حضرت حسین دا اور جدو اے بیٹا شہید ہویا وے اور جگر فاطمہ دا بیٹا علی دا اور کربل دی دھرتی بسامن سی آیا اور دھرتی جدے بل نہ تک دا سی کوئی اور سید انو سینے لامن سی آیا روم دے سی بچے نہ ملدا سی پانی روندہ اے دل جد اے سندا کہانی جا اصغر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلامن سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی اے گرمی غضب دی اگ جی میں بال دی اے پیاس دے کارن ہویاں خشک زبانہ اینا بچیاں تے ترسناؤ کسے نو سی آیا حضرت حسین دا بیٹا اے شہید ہویا وے اے بیمان اے مختیار دے بندے قافلاؤ کربلا دے میدان اندر آئے نے اے بیمان کھولی آیا وے انو تیر مارے گے نے انو تلوارہ لگیاں نے اے زمین تے گرے تھے آوازاں دے کے کہہ رہے آوے اے تیر مارو اے ہور مارو میں علی اصغر نو شہید کیتا وے اے منو اور مارو اے ظالم اپنے منہ چو اقرار کر رہے آوے اے جلدی تیر بساؤ اے میری جان نکل جاوے آج منو پتہ لگ گیا وے حسین دا بیٹا کہ میں تڑف دارے آوے اینا تیر مار مار کے اس بدبخت نو شہید کر دیتا گیا انا للہ و حضرات توجہ کرنا اے بدبخت جدو مرے آوے اور لوگوں نوجوانوں آج 1400 سال گزر گئے اے جڑا واقعہ پیش آیا وے نا حضرات ویکھو نا اے جدوں میں واقعہ کرب و بلاؤ اے حضرت حسین دی شہادت پڑی دیئے انج لگدا وے اے جمیں اے تازہ تازہ واقعہ ہویا وے اے کہ میں حضرت حسین اور بے دردی نال شہید کر دیتا گیا اور لوگوں اے تے بہادر لوگ نے اے تے جنتی شہزادے لوگ نے اور جنانو اللہ پاک نے دنیا تے جنت دیاں زمانتاں دتھیاں نے میرے ابیرا اے جدوں واقعہ گزرے آؤ ایک بندہ مدینے چو نکلے آوے اے چل دا کربلا دے میدان اندر آیا حضرت حسین دا جڑا تار مبارک او تھے پہ آوے اور تھوڑی جی مٹی پا دیتی گئی ہے اور تھوڑی مٹی پائیے آکے آمدہ حسین اور بیخ لے اور غریبی دی موت مر گیا نعوذ باللہ تیرا ویر حسن میں انجی شہید ہویا تیرا باپ علی بھی انجی شہید ہویا اور نوجوانوں اللہ پاک دے کولوں دے الفاظ غبارم نہ ہوئے ایک آمدی چل گئی ایک طوفان چل گیا ہے اور جدو طوفان چلے آؤ آسمانہ تو بجلی آئیے اس بدبخت نو سار کے راہ کر دیتا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ اے واقعہ گزریا چند سالہ تو بعد ایک محفل لگ گئی ہے اور ایک کربلا دے قریب ناؤ اینج ایک محفل لگ گئی ہے ناؤ اور لوگ گلہ کر رہے نے اور ویکھو جڑے قاتلین حسین اندر شامل سن اور جنہ نے جگر گوشائے بطول نو شہید کیتا سی اور جنہ نے علی دے دل دے چینو شہید کیتا سی اور جنہ سیدہ فاطمہ دے پتر نو کربلا اندر شہید کیتا
سی او دیکھو عبرتناک سزا پاندیاں جا رہے نے اے ظالم پیٹ دیاں روندیاں جا رہے نے ایک بندہ دیوا جلا رہا وے دیوا آندہ نہیں حسن لگ پیا آندہ نہیں ایک گل سچی نہیں رے اے جڑی خبر سچی نہیں ہو سکتی ایک بولن والا کہندہ کہ میں آندہ میں بھی شامل سا اور میں بھی تلوارام دیوار اور سیدنا حسین تے کردہ رہے آماؤ میں اینا بچیاں تے اور بڑے تیر چلائے نے میں علی اکبر دی شہادت اندر موجود سا اگر عبرتناک موت مرنے ویکھو میں زندہ جے مینوں کچھ بھی نہیں ہویا حافظ ابن حجر فرمان دینے اے ظالم دیوا جلا رہے آوے آگ جلدی نال اے دے اوپر پئیے اے بے ایمان سر کے راک ہو گیا وے آگ بھی حسین نال محبت کر دیے آگ بھی حسین نال پیار کر دیے میرے ابیراؤ او لوگو جڑا ظالم بندہ ہوندہ جے او دنیا تے بھی ذلیل ہوندہ جے کل قیامت دا دن ہوئے گا جڑا ظالم ہے اللہ پاک انہوں جہنم دا بالن بنا دے گا اور لوگوں اے عام ظلم نہیں رے اور نبی دے نواسیانوں اہل بیت دے شہدادیانوں شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون اور جنہ شہید کیتا وے اللہ سونے آؤ انہاں دیاں قبراں آگ دے نال بھر دے وے قیامت دا دن ہوئے گا حسین دے شہید کرنے والے او بھی کھڑے ہونگے یزید دی حمایت کرنے والے بھی کھڑے ہونگے اسی لوگ حسینی ہاں اسی حسین نال محبت کرنے والے ہاں انہاں دے دشمناں دے نال دے دشمناں اندر ہونگے اسی حسین دے نالا اسی حسین دے نال ہی اٹھائے جاواں گے اے میری گل نہیں جے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا دنیا تے جدے نال محبت کردہ ہے قیامت نو او دے نال اٹھایا جائے گا اللہ دی قسم اٹھا کے کہنا ہاں اے کاکیا کربلا بیان کرم دا مقصد اے ہے کہ لوگانو اے دے بچوں سبق مل جائے حسین نے جابر حکمران دے سامنے سر نہ جھکایا اے پیغام ساری دنیا نو دیتا ہے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے حسین نے آکھیا اے بے ایمان ظالم نے اے منافق لوگ نے نہ خنجر اٹھے گا نہ تلوار ان سے یہ بازو ہمارے آزمائے ہوئے ہیں اور لوگوں جنہ شہید کیتا ہے اللہ پاک دی قسمیں اور دنیا تے بھی خجل ہونگے قیامت والے دن بھی ذلیل ہونگے اور نبی دی دعا رد نہیں جے ہوندی نبی دی بیوی سیدہ سلمہ دی بد دعا ہے سیدہ زینب دی بد دعا ہے اینا شہزادیاں دیاں اللہ دعاما بد دعاما رد نہیں کردہ اسی جب تک زندہ روانگے آل رسول دی عزت دے نغمے گاندے روانگے جب تک زندہ روانگے حسین دی عظمت بیان کر دے روانگے حسین دا جنتی ہونا ثابت کر دے روانگے جب تک زندہ ہاں ساڑی اے دعوت ہے ساڑا اے پیغام ہے اعلان پیغام ہے جڑا اہل بیت دے ایک شہزادے دا بھی منکر ہے اور دنیا دے اندر مسلمان نہیں ہو سکتا جڑا اسلام والا جڑا اصل مومن ہے جڑا حقیقت اندر مسلمان ہے اور نبی تے نبی دے صحابہ و اہل بیت نل اپنی جان تو بھی زیادہ محبت کردہ ہے میں جمعہ دی بسادت نل میں کوئی اپنی خطابت دے جوش نہیں پیا دکھاندہ میں جمعہ دی بسادت نل کہنا اللہ موت اونی ہے اللہ حسین دا ذکر کر دیاں آ جاوے اللہ سنو ساریانو شہادت دی موت نصیب فرما دے وے اینا بدبختاں دا پتہ نہیں کمیں دل کر پیا کہ نبی دے نواسے نو بے دردی نال شہید کیتا گیا اور چھوٹیاں چھوٹیاں معصوم کلیاں تے آج جتنا مرضی بندہ ظالم ہووے
ہوئے بچیاں نو ویکھ کے رک جاندا ہے یار نہ مارے آجے اے چھوٹے چھوٹے بچیاں دا باپ ہے نہ مارے آجے اے چھوٹیاں چھوٹیاں کلیاں یتیم ہو جان گیاں اے بچے رول جان گے اج وڈے تو وڈا سخت دل والا بندہ اے ہوئی کہندا یار انہوں اپنا خیال آ جاندا ہے ذہن اندر ترس آ جاندا ہے یار نہ مارے آجے اے دی بیوی بیوہ ہو جائے گی اے دیاں بچیاں رول جان گیاں اے دے بچے یتیم ہو جان گے کیسے بدبخت ظالم سن جنہاں نے ترس نہ کھاتا نبی دے نواسے نو بے دردی نال 10 محرم والے دن شہید کر دیتا گیا اللہ جتے حسین لیٹے نے قبر نو اللہ قبر نو جنت دا باغ بنائے جنہ ظالمہ ظلم کیتا ہے اللہ انہاں نو دنیا تے بھی عبرتناک سزا دے گا قیامت والے دن بھی دے گا اسی تے کہنے حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ لے تو دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ لے حسین زینب دی اکھ دا تار ہے حسین بھائی حسن دا پیار ہے حسین زہرا دا پھول لکھ لے زمین بدلے زمانہ بدلے ساقی بدلے میں خانہ بدلے حسین نہ بدلے حق تو وفا دا پڑھ کے اصول لکھ لے حسین نمازی صوم و سلام دا پابند جنتی شہدادہ جڑا شہید کر دیتا گیا اے کربلا دے میدان اندر او لوگو اے جڑے محرمہ دے ہمین مہینہ چل داوے حضرت حسین دا ذکر کرم دا مقصد اے ہوندا ہے ساڑے دل اندر حسین دی محبت ود جائے حسین دی چاہت ود جائے حسین دا پیار ود جائے اسی حسینی ہاں اسی زندگی جدو تک ساتھ دے گی اسی حضرت حسین نال نبی دے نواسیاں نال محبت کر دے روانگے اللہ کے دعا ہے اللہ اونا دی محبت اندر ہی زندہ رکھے موت آئے نبی تے نبی صحابہ اہل بیت نال محبت اندر آئے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین